اللہ سونے فرمایا یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث۔ سبحان اللہ۔ اللہ نے تواکو تواری ماواں دے پیٹ وچ پیدا فرمائے، بے شک بے شک۔ خلقا من بعد خلق، ایک پیدائش تو بعد بئی پیدائش، فی ظلمات ثلاث، جیڑی ترائے اندھاریاں دے وچ تواری پیدائش تھی ہے۔ مفسرین نے ترائے اندھاریاں دو کیا مراد کی دے، ترائے اندھارے کیا ہیں؟ فرمایا کہ سب تو پہلا اندھارا ماں دا پیٹ ہے، ول بچے دانی ہے، ول رحم ہے، کہ کتنے خلاف چڑھوے نے، لیکن اللہ دی شان دیکھو، تساں این عام موسم دے وچ حبسالے موسم وچ سا نہیں وے گھن سکتے، زمین کشادہ ہے، درخت ہیں، پکھے 2 منٹ بند تھی ونجن، سا گھٹی جن پے ویندے، اتلا سا اتے ہے، تلواں تلے ہے، لیکن رب فرمائے کہ جڑے ویلے تو ماں دے پیٹ وچ ہونے ترائے پردیاں وچ لپٹا ہویا ہے، اساں اتھاں وی تے کو موسم دی گرمی سردی تو بچیں دے ہیں، اتھاں وی میں رب تیری پرورش تے پورے انتظام کرے نا، بہر دا درجہ حرارت کچھ ہوئے، بہر گرمی کچھ ہوئے، سردی کچھ ہوئے، لیکن رب رحمان فرمائے جڑے ویلے میں تے کو تیری ماں دے پیٹ تے اندر داخل فرما دینا، ول وچ روح بھی پا دینا، ماں دے پیٹ وچ 9 مہینے تو کچھ دن اتے تو راندا ہے، تے کو کہیں جی باہر نہ سردی لگدی ہے نہ گرمی لگدی ہے، اے اساں او غلاف بنائیں، اساں او تہ بنائی ہے کہ جڑی بندہ ہے مومن کو یا کوئی بھی بندہ ہے جڑا مومن بھی نہیں ان کو تکلیف نہیں دے دے ہی واسطے کہ حالی اون دے عمل شروع نہیں تھائے، حالی او دار العمل وچ آیا نہیں، اے بندہ مومن جڑے ویلے اساں اتھاں تے کو پجا سکتے ہیں راحت تے سکون، جڑے ویلے دنیا دے وچ آئیں تو ساری رضا دے رہے اساں تے کو اتھاں بھی سکون عطا فرمے، اتھاں صبر کرے سے اجر عطا فرمے سو۔ ہنا واقعات وچ ایک واقعہ مل دے، اللہ دے نبی ہیں نا موسیٰ کلیم ہے، واہ واہ واہ، کیا نا ہے موسیٰ کلیم، تو آکو شاید سنا ہوئے کہ حضرت اسرائیل جڑے ویلے آئے نا انہاں کول کہ آنکھوں نے صحیح میں اللہ دے طرف قاصد ہاں، میں تمہاری روح قبض کرن واسطے آیا، اللہ دے نبی موسیٰ کلیم نے چماٹ ماری زور دی، اکھ نکے لئی، فرمایا کہ کیوں اکھ دے چماٹ ماری؟ آپ نے فرمایا کہ میں دا اللہ دا نبی ہاں ہاں، لیکن میں تو برتر اعلیٰ و عرفہ نبی آمنے تو کو نبی دی بارگاہ وچ آمن دی شان دا پتہ نہیں، نبی دی بارگاہ وچ کیویں آویندے؟ آپ دے بارے وچ ہے کہ آپ قرآن وچ سورہ قصص دے وچ یہ واقعہ موجود ہے کہ آپ حضرت شعیب علیہ السلام دی بکریاں چگیندے ہن، کہ بکریاں چگاونا نبی دی سنت ہے، ہر نبی نے تقریباً ہر نبی نے کوئی نہ کوئی کسب کیتے، زیادہ انبیاء علیہ السلام نے تجارت کیتی ہے تو بکریاں چگائیں، ادو زیادہ کم کیتن۔ اللہ دے نبی موسیٰ کلیم آ گئے، آپ دی بیٹیاں ہیں کھودے کھڑیاں ہن، آپ نے فرمایا کیوں کھڑی ہیں وے؟ نبی دی بیٹیاں بھی پاک دامن ہوندی ہیں، نبی دی بیٹیاں عام بندے دی بیٹیاں دی طرح نہیں ہوندیاں بلکہ پاک باز بھی ہونی ہیں، صابرہ بھی ہونی ہیں، شاکرہ بھی ہونی ہیں، اللہ تبارک و تعالیٰ کو خوف بھی بہت زیادہ کریں دیں، دردیاں بھی ہیں، شرم و حیا بھی ہوندے۔ حضرت شعیب علیہ السلام دی بیٹیاں کھڑی ہیں، آپ تا لنگھن تھیا، خود پانی پیون واسطے آئے، پوچھنے کیویں کھڑی ہیں وے؟ انہاں آکھا سا بکریاں کو پانی پلاونے خود رش ہے انتظار وچ کھڑے ہیں۔ حضرت موسیٰ نے فرمایا بکریاں میں کو دیو میں تو کو پانی پلا دیندا۔ اج کل جی میں کھائیاں دے، اج کل جی میں دور دراز نہراں دے پانی پلایا ویندے یا کوئی توبے ہوندے ہوں ویلے خود دے پانی پلائے ویندے ہن، چنانچہ جڑے ویلے پلایا گیا پانی بیٹیاں گھر گئیاں، حضرت شعیب کو ایک قصہ سنایا، آپ نے فرمایا انہاں کو گھن آؤ،
یہ لمبی گال ہے آپ ایک دیوار بکریاں چگے دے ودے ہن ایک بکری آپ تے ریور تو جدا تھی گئی اللہ دے نبی موسیٰ کلیم پچھو ہیں بکری اگو ہے بھج دے کئی ٹائم گزر گئے بکری نہ رکی جے ویلے بکری رکی ہوں ٹائم موسیٰ علیہ السلام دے پیر مبارک سوج بھی چکے ہن زخمی بھی تھی چکے ہن بکری دے صوب بھی زخمی تھی چکے ہن پتھریلی زمین ہے بھج دے لیکن جڑے ویلے اللہ دا نبی پہنچے نا بکری دے کول آپا بھی ہیں صبر نہیں تھیندا جانور کو مرندے ہیں جو شاہ ہاتھ تے چاوے مار دیندے ہیں اللہ دے نبی موسیٰ کلیم نے بکری دے سر دے ہاتھ پھیرا ان دی پوشت تے ہاتھ پھیرا آکھے او اللہ دی مخلوق او بکری تے کو میرے ہوتے ترس نہ ہے اپنی جان دے تے ترس کر گنے اگر میں اتے رحم نہیں بھی کھادا میرا خیال نہیں بھی کیتا تو اپنا خیال نہ کرے ہاں اپنے جسم دا احساس نہ کرے ہاں کتنی تیرا کمزور جسم ہے کتنی چھوٹی جہی تیری جان ہے کیویں ڈی نکلا کھڑے تو بھجدی رہی ہیں آپ نے جڑے ویلے ہاتھ پھیرا اللہ تبارک و تعالی نے فرشتیاں دی کچہری وچ فرمایا او میرے فرشتوں دیکھو میرا نبی ہے اے میرا بندہ ہوں والے نبوت نہ ملی ہے کتنا میری مخلوق دے اوتے مہربان ہے میری مخلوق نال کتنا پیار کریں دے ایویں نہ ہوئے آج ان کو نبوت والا تاج پوا دیتا ونجے کیا بات آپ بھجے صحیح صبر کی تو نے فرشتے نے ملاحظہ کیتا انہاں کہ الہ العالمین باقی صحیح ہے این صبر کیتے اندے ہوتے تو اجر عطا فرمیندا پے اے اپنی امت دے نال بھی ایویں محبت بھی فرمیسن شفقت بھی فرمیسن جڑا جانوراں نال اتنا پیار کر سکدے وہ اپنی امت نال کتنا پیار کرے سی تے میرے بھائیو یہ حکایت سناون دا مقصد یہ ہے کہ آپاں زندگی دا کافی حصہ گزار چکے ہیں کوئی 40 سال کوئی 50 سال کوئی 60 سال دے اتے بھی گزرا بیٹھے کوئی 30 دے اتے گزرا بیٹھے اگو کئی لمحے دی کوئی خبر نہیں اے جوان نماز پڑھدا ہے تسبیح پڑھدا ہے ذکر اذکار کریندا ہے اللہ نے موت کتنی سونی عطا فرمائی ہے کہ عید علی جوہار اللہ نے اپنے کول چھڈ کی دے سبحان اللہ تے ہی واسطے ساکو اپنے اتے رحم کرنا چاہیے ہے بیاں اتے نہ کروں اپنی جان اتے رحم کروں اپنی جان اتے رحم کیا ہے کہ اپنے آپ کو قبر دی عذاب کو محفوظ رکھوں اپنے آپ کو جہنم دی بھاگ کو دور رکھوں اپنے آپ کو خدا دے عذاب کو دور رکھوں میرے بھائیو اتھاں دا آپا کو چھڑاون والے بڑے ہیں اتھاں آپا کو مناون والے بہو ہیں اتھاں آپا کو کوئی پریشانی پہنچی ہے دلاسے دیون والے بہو ہیں اتھاں لوگ محبت کرن والے بہو ہیں نال آمڑ والے بہو ہیں لیکن ان وقت کو دیکھو قبر دے وچ کہہ نہیں آمنا قبر دے وچ کہیں حال نہیں پوچھنا قبر دے وچ کہیں دکھ سکھ نہیں ونڈنا اپنے آپ تے رحم کرے سوں جڑے ویلے اپنی آخرت سوار گھنسوں اپنی قبر سوار گھنسوں اپنا ایمان سوار گھنسوں آج اساں چھوٹی چھوٹی جہی گالیں دے پچھوں وڈے وڈے کم کر کھڑدے ہیں وڈی وڈیاں قسماں چاہ کھڑدے ہیں وڈے وڈے حلف چاہ کھڑدے ہیں وڈی وڈی گالی کر کھڑدے ہیں او میرے بھائیو آپن سمجھتے منہ چ جملہ نکل گئے لیکن قرآن کیا فرماندے کرامن کاتبین یعلمون ما تفعلون ان الابرار لفی نعیم و ان الفجار لفی جہیم فرمائے کہ کرامن کاتبین جڑے تواڈے مونڈھے دے بیٹھن تساں جو آدھے وے لکھ دے آن بے شک بالکل ول جڑے ویلے لکھائی تھی ویندی ہے ول کیا عالم ہو سی ول اللہ قیامت علی جوہار سارے دے سامنے فرمیسی اقرا کتابہ کا کفا بنفسک اليوم علیک حسیبا اے بندے آج میں کو ضرورت نہیں کہ میں تے کو تیری غلطیاں دساں میں کو ضرورت نہیں دنیا میں تو کیا کارنامے کر کے آئے میں کو ضرورت نہیں دنیا تیری کیویں گزری ہے اقرا کتابہ کا اے رجسٹر ہی بھی اے پکڑ ان کو دیکھ ان کو پڑھ
اندے وچ کیڑی تیری نیکیاں درج ہیں کیڑے تیرے گناہ درج ہیں اج اساں معذرت دے نال ابا جی فوت تھی وینن پچھو منا دے من فروٹ کھینا دے ہیں اچھے کھانے پکیندے ہیں تاکہ شریک ہی نہ آکھن کہ پیو مرا ہے کل خانی نہ تھئی ہے پیو مرا ہے اچھی شے نہ ہے پیو خود آخری وقت ترستے مر گیا پتر کو آدھے مر گیا پتر آج میرا فلاں چیز دا دل ہے میں کھاون چاہنا میں کو کھواویں ہاں پتر ایہو جیاں بدبخت نکل دے گھروں روستے چلا میں دے ابا میرے کول کوئی ایدے پیسے ہیں میں تے کو کھواواں ابے دے مرن دو بعد تو ہزاراں بندے کو کھوا دیں دے لیکن ابا جی کو خوش نہیں کیتا ابا جی کو راضی نہیں کیتا اگر ابا راضی کوئی نہیں دے میرے بھائیو تو لکھ شے کھوا دے رسول راضی نہیں رب راضی نہیں جے ویلے رب راضی کوئی نہیں ول تیری کوئی خیرات قبول کہنی ہی واسطے ماں باپ دا احترام کرو ماں باپ دی عزت کرو ماں باپ دی قدر کرو ماں باپ جوان ہیں ول بھی عزت کرو ماں باپ بڈھے ہیں ول بھی عزت کرو ماں باپ نیک ہیں ول بھی عزت کرو ماں باپ بدکار ہیں ول بھی عزت کرو قرآن وچ کتھائی نہیں فرمایا گیا تواڈے ماں باپ جیے جائے ہوویں تساں انہاں دا احترام کرو تواڈے واسطے او ماں باپ ہیں تواڈے واسطے او عزت کا مقام ہیں تواڈے واسطے او عظمت کا مقام ہیں تواڈے نا کجڑا نہ ملے او ماں باپ دے صدقے ملے ماں باپ دی وجہ تو ملے ماں باپ نے تمہاری پرورش کی تھی ماں باپ نے تمہاری تربیت کی تھی ماں باپ نے تو کو تعلیم دیتی ہی واسطے کہ انہاں دا احترام سارے اوتے فرض ہے اللہ نے فرمائے وبالوالدین احسانا کہ ماں باپ دے نال احسان کرو احسان کیا ہے کہ بھلائی کرو انہاں کو اگر دوا دی ضرورت ہے دوا گھن دیو اگر انہاں کو تمہاری گفتگو دی ضرورت ہے 5 منٹ بیٹھ دے انہاں نال دکھ سکھ ونڈ گھنو ماں باپ کو اگر لباس کی ضرورت ہے انہاں کو لباس گھن دو ماں باپ کو دوا دی ضرورت ہے انہاں کو دوا گھن دو رسول اکرم نور مجسم شاہ بنی آدم سرور کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو ایک دفعہ اما حلیمہ حاضر تھیاں دیکھنیاں کہ میرا رضائی پتر نبوت کا اعلان فرما چکے مان دے دیکھ دیا ماں اپنے من مکھڑے پتر کو کہ کیویں شانہ نال بیٹھے کیویں عزت نال بیٹھے کیویں عظمت نال بیٹھے جے ویلے اما حلیمہ سعدیہ تشریف گھن آئی نا آپ علیہ الصلوۃ والسلام دور کو ڈٹھا آپ کھڑے تھی گئے اما دے استقبال کی تو نے جے ویلے اما قریب آئی آپ نے مزمل والی چادر لہائی بچھا دیتی فرمایا اما ہیندے اوتے بائے یار تو دا میں جڑے نبی دا کلمہ پڑھ دے ہیں اون نبی دی شان دیکھو اون نبی دی عظمت دیکھو اون کھیر پلاون والی ماں دی اتنی عزت کیتی ہے اے دساون واسطے کہ تساں اپنی مترائی ماں ہوئے سکی ماں ہوئے کھیر پلاون والی ماں ہوئے ہر ماں دا احترام کرو کیونکہ اللہ دے رسول نے فرمایا الجنت تحت اقدام امہاتکم اللہ نے جنت تمہاری ماں دے قدمہ تلے رکھ دیتی ہے ہن تمہاری مرضی ہے کہ اماں دے پیر گھٹ دے اماں دے پیر دھو دے پیو اماں کو راضی کرو جنت وچ ونجن چاہندے ہی وے اگر اماں کو راضی نہیں وے کریں دے ول سمجھو کہ آپ جنت وچ نہیں مان سکدے اللہ تبارک و تعالی تو آکو میں کو اپنے ماں باپ دا ادب و احترام کرن دی توفیق عطا فرماوے جنہاں دے والدین فوت تھی چکے ہیں او وائن دے اپنے اماں دی ابے دی قبر دے اوتے حاضری دیویں دعا کریں انہاں واسطے یقیناً اے دل وچ ایمان رکھیں کہ اماں بابا راضی تھی ویسن جے ویلے تساں انہاں دی قبراں دے ویسو او راضی تھی ویسن اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی بل دنیا بھی بہتر تھی ویسی آخرت بھی بہتر تھی ویسی اللہ تبارک و تعالی میری حاضری قبول فرماوے اللہ مرحوم دی کامل اور اکمل بخشش فرماوے آمین و مالیہ الا البلاغ